حضرت عیسیٰ اللہ دے نبی اللہ دے پیارے پیغمبر آپ جنگلاں تے پہاڑاں تو پہ گزردے نے پہاڑ اللہ رب العالمین دے رحمت نے اللہ نے ملک پاکستان دے اندر پہاڑاں دا ذخیرہ عطا فرمایا اللہ نے بڑیاں کرم کیتے نے اللہ نے بڑیاں مہربانیاں فرمائیاں نے بڑے ذخائر ملک پاکستان دے رکھے نے اج تو میں دعا کر دیں اللہ ملک پاکستان نو تا قیامت آباد و شاد فرما دے حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام آپ پہاڑ دے اندر پہ گزر دینے تے آپ نے ویکھیا ایک پتھر ہے سفید رنگ دا پتھر ہے تے آپ حیران ہو جان دینے آپ حیران ہوئے نا اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عرض کر دینے مولا معاملہ سمجھ نہیں آیا کتنا خوبصورت پتھر ہے تے فرمایا پیارے عیسیٰ ذرا ہور تنو ایک کرشمہ قدرت دکھا دے وہاں اپنی قدرت دے رنگ میں تین دکھا دے وہاں فرمایا اے ہاتھ دے اندر جیڑا ڈنڈا ہے نا اے پتھر تے مار کے وکھاؤ نا حضرت عیسیٰ علیہ السلام نے وہ ڈنڈا پتھر تے مارے آنا پتھر ٹوٹ گیا ہے ہر کم دے اندر اللہ رب العالمین دیاں حکمتاں ہو دیاں نے رب نے اس واسطے فرمایا اپنا ڈنڈا مار کے وکھانا اس واسطے کہ رب العالمین دنیا والیاں نوں دسنا چاہندے سن جڑے اللہ دے پیارے ہوندے نے اللہ دے نیک ہوندے نے اللہ دے مقرب ہوندے نے انہاں دے ڈنڈیاں دے اندر بھی اللہ نے برکتاں رکھ چھڑیاں نے حضرت عیسیٰ نے اپنا عصا مارے آنا عصا مارے آتے پتھر ٹوٹ جاندہ ہے ٹکڑے ہو جاندے نے جناب والا ویکھیا ایک سفید ریش بابا تے پتھر دے اندر بیٹھ کے اللہ پیا کر رہا ہے رب دی ثنا پیا کردا ہے رب دیاں تسبیحاں پیا پڑھدا ہے حضرت عیسیٰ علیہ السلام حیران ہو جاندے نے اللہ ایک پتھر بند ہے لیکن او دے اندر ایک بابا بیٹھا ہے اللہ پیا کردا ہے صاحب نزہت المجالس علامہ عبد الرحمن صفوری لکھ دے نے حضرت عیسیٰ علیہ السلام حیران ہو جاندے نے بابے دے قریب جاندے نے پوچھیا بابا کتنا عرصہ ہو گیا ہے اتھے اللہ پیا کردا ہے تے کہندا ہے اللہ دے پیغمبر 400 سال ہو گئے نے اس پتھر دے اندر اللہ پیا کردا وا تے ہاتھ دے اندر انگوراں دا گوشہ ہے تے کہندے نے کھاندا کیداں وے تے بابا کہندا ہے کھائی جاندا وا تے رب دا ذکر بھی کردا جاندا وا حضرت عیسیٰ علیہ السلام حیران ہو جانے نے تے سر سجدے دے اندر رکھ دیتا ہے عرض کرتے نے مولا تو جان تیرے امور جانے تیریاں قدرتہ جانے میں جواب دے گیا میں سر سجدے دے اندر رکھ چھوڑے آئے اللہ کریم دی بارگاہ دے اندر عرض کرتے نے مولا میں اے اندازہ لگایا ہے کہ جڑا 400 سال تو ایک پتھر دے اندر بیٹھ کے اللہ پیا کردا ہے تیری بڑی مخلوق ہے سارا جہان وزدہ ہے تیری ساری مخلوق تو سب تو اعلیٰ آدمی ہوئے گا یہ عبادت بڑی بارگاہ کے اندر قبول ہو جائے گی اب سمجھنا حضور علیہ السلام دی امت دا مقام علامہ عبد الرحمن صفوری فرمانے نے جدو اللہ دے پیغمبر نے اتنی گل کی تھی نا کہ مولا تیری ساری مخلوق دا برگزیدہ بندہ تیری ساری مخلوق دا پیارا بندہ ہے تو اصلاح اپنا انتخاب لے آئے انتخاب فرما لے آئے رب ذوالجلال نے اپنے پیغمبر نو جواب ارشاد فرمایا پیارے عیسیٰ نا بے شک 400 سال تو ہو گئے نے عبادت کرنے والا پتھر دے اندر اللہ پیا کردا ہے میں رزق بھی پہنچاندا پیا وا لیکن میرا آخری یار آئے گا نا میرا سونا مصطفیٰ دنیا تے تشریف لائے گیا انہوں ایک امت عطا فرماواں گا پھر اس دی امت نو ایک رات ایسی عطا کراں گا جنوں شب رات آکھیا جائے گا جدو شب رات دی رات آئے گی میرے سونے مصطفیٰ دی امت اس رات نو اگر 2 رکعت نماز نفل ادا کرے گی میں اپنے محبوب دے غلامانوں اس 400 سال عبادت کرنے والے تو زیادہ ثواب عطا فرما دیاں گا فرمایا 400 سال عبادت کرنے والا ادھر میرے یار دی امت 2 رکعت نماز نفل ادا کرے گی اس رات نو شب رات دی رات نو اس دی 400 سالہ عبادت کم ہو جائے گی 2 رکعت نماز نفل پڑھنے والے نو ثواب زیادہ عطا فرما دیاں گا
پھر اسے وقت جدو اے رات آندی ہے، اے عظمتاں والی رات آندی ہے، شان والی رات آندی ہے، تو تے میں نماز بھی ادا کر دے ہاں، اللہ دی تسبیح بھی بیان کر دے ہاں، پروگرام بھی کر دے ہاں، نوافل بھی ادا کر دے ہاں، اللہ دا ذکر بھی کر دے ہاں، ذکر ادو بھی کرنا ہے، آج بھی ذکر اللہ دا کرنا ہے، تے سارے نے مل کے ذکر کرنا ہے، اللہ اللہ کر بندیا، اللہ اللہ کر بندیا، رب دا ذکر کر دیا شرمایا نہ کر، سیاسیاں دے نعرے مار دیں، تائیں تو میں نو شرم تے نہیں آدھی، تو تے میں وڈیریاں دے نا لے دے ہاں، بازار تے چوک دے اندر بیٹھ کے ہر ایک دی بولی بول دے ہاں، لیکن جدو اللہ دا نا آ جائے نہ تینو میں نو شرم آ دیئے کہ کس طرح اپنی زبان تے اللہ دا نا لے کے آئیے، شرم اللہ دا نا لینے ہاں، اللہ دے حبیب دا نا لینے ہاں، تینو میں نو شرم نہیں کرنا چاہیے دا بلکہ کھل کے پڑھنا چاہیے دا، آج اتھے پڑھو گے کل قیامت دن بیڑا پار ہو جائے گا، اللہ اللہ کر بندیا، اللہ اللہ کر بندیا، آخر بندنائی مر بندیا، اللہ کر بندیا، اللہ اللہ کر بندیا، پڑھ کلمہ نبی دا نالے درود، پڑھ کلمہ نبی دا نالے درود، تاں ویسی بیڑا تر بندیا، اللہ اللہ کر بندیا، اللہ اللہ کر بندیا، اللہ اللہ کر بندیا، آج تو تے میں جس دولت واسطے اس مال واسطے رب دی بارگاہ دے اندر حاضر نہیں ہوندے، رب دی بارگاہ دے اندر حاضر نہیں ہوندے، کل تیرے میرے اے دولت کم نے نہیں آنا، اوے دولت تیڑے کم نہ آسی، دی معاشر دے اگ بن جاسی، اے دولت تیڑے کم نہ آسی، دی معاشر دے اگ بن جاسی، جس تے بھرے نی گھر بندے اللہ اللہ گھر بندے جناب والا جدو شبرات دی رات آوے نا تو تمہیں اپنے گناہاں نو سامنے لے کے اپنی غلطیاں تے اپنے خطاواں نو سامنے لے کے پھر اللہ دی بارگاہ دے اندر جھک جائیے، سجدہ ریز ہو جائیے تے عرض کریے رحمت دا می پا خدایا، رحمت دا می پا خدایا، تے باو سکا کر ہرے بوٹایا سی امید میری دا، کر دے میں بھرے